حضرات زی وقار ایمان دا نام یقین دا نام اللہ دے محبوب پیغمبر کالی کملی والی سرکار مکی مدنی سرکار آمینہ دے در یتیم عبداللہ دے لخت جگر فاطمہ دے بابا ابو بکر دے آقا علی دے ویر عثمان دے پیر جو کہہ دین کملی والا جو زبان جو کہہ دے وے حق کے میرا پیغمبر جو فرما دے وے سچے زمانہ مننے تے پویں نہ مننے عقل چاہے تے پویں نہ آئے کوئی سمجھ آوے تے پویں نہ آئے امام مننے یا نہ مننے مفتی مننے یا نہ مننے علامہ مننے یا نہ مننے جج مننے یا نہ مننے وکیل مننے یا نہ مننے صدر مننے یا نہ مننے مدر مننے یا نہ مننے دنیا دی کائنات مننے یا نہ مننے ایمان دا نام ہے جڑی گل اللہ دے پیغمبر دی زبان چو نکل گئی او دے تو بڑی گل کوئی نہیں آنکھ غلط ہو سکتی ہے دل غلط ہو سکتا ہے زبان غلط ہو سکتی ہے قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے تفہم غلط ہو سکتا ہے تدبر غلط ہو سکتا ہے تفکر غلط ہو سکتا ہے آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑا پہ سکتیاں نے سمندران درگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے پر پیدا کرنے والے رب دی قسم ہے میرے محبوب دی زبان چو نکلیا کویا جملہ غلط نہیں ہو سکتا